السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفر ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔
یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ اللہم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما اللہم رب زدنی علما اللہم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ اللہ ہی اللہ بول بندیا، اللہ ہی اللہ بول، اے ذکر بڑا انمول بندیا، اللہ ہی اللہ بول، ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹے دلانو جوڑن والا، اور ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹے دلانو جوڑن والا، ذکر دے موتی رول بندیا، اللہ ہی اللہ بول بندیا، اللہ ہی اللہ بول۔ او بڑے بڑے تھے پھیرا پا گئے، وچ قبراں دے ڈیرا لا گئے، او بڑے بڑے تھے پھیرا پا گئے، وچ قبراں دے ڈیرا لا گئے، کر گئے بستر گول بندیا، اللہ ہی اللہ بول بندیا، اللہ ہی اللہ بول۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بڑھائی، یکتائی، وحدانیت، الوہیت، ربوبیت، اللہ الہ العالمین علی کل شیء قدیر فعال لما یرید، کل کائنات دا خالق، مالک، رازق، کلہ ہی اس کائنات نو پیدا کرن والا اور کلہ ہی اس کائنات دا نظام چلان والا اللہ جل شانہ دی ذات اقدس و اعلیٰ و بالا واسطے ہے، اور انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، امام القبلتین، شفیع المذنبین، شافی محشر، ساقی کوثر، بدر الدجا، شمس الضحیٰ، شیما ویر، رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اعلیٰ و بالا واسطے، اور رحمت و بخشش دیاں دعاواں صحابہ کرام، تابعین، تبع تابعین، اولیاء دین، علماء کرام دی ذات واسطے ہیں۔ حضرات گرامی قدر، اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مالک کے کائنات نے سانو ساریاں نو مسلمان بنایا۔ اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مالک کے کائنات نے دنیا دی بھیڑ چوں نکال کے تے اپنے کار مسجد اندر جمع فرمایا۔ اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مالک کے کائنات نے سانو ساریاں نو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا، اور سب تو بڑی خوش قسمتی اور سعادت مندی دی بات اے وے کہ مالک کے کائنات نے ساڈی ساریاں دی رہنمائی واسطے قرآن جیسی عظیم کتاب نو نازل فرمایا۔ حضرات گرامی قدر، اج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر ادب رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے نال چند گزارشات تساں احباب دے گوش گزار کرنیاں نے۔
دعا فرماؤ اللہ کریم سن سنا کے عمل دی توفیق نصیب فرمائے۔ حضرات گرامی قدر، دنیا دے اتے جیڑا بندہ با ادب ہے نا، با ادب، ایسے بندے نو اللہ تبارک و تعالی نے بڑی شان نال نوازیا ہے۔ با ادب با نصیب، بے ادب بے نصیب، بس اے موٹی جی گل یاد رکھنا لی، با ادب با نصیب، بے ادب بے نصیب۔ اور صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے امام الانبیاء دا، اللہ دا، وڈیاں دا، اساتذہ دا، ماں باپ دا اتنا ادب کیتا ہے، اتنا ادب کیتا ہے کہ اللہ تبارک و تعالی نے اینی شان نال نوازیا کہ پھر چل دے زمین دے سن تے عرشاں والا رب ٹکٹ جنت دے الاٹ کر دیندا سی، اینی شان پھر ملدی بندے نوں۔ اور امام الانبیاء دے ادب چ سب نالوں پہلی بات اے وے کہ جیڑی بات امام الانبیاء دین انہوں لے لو، جتھوں منع کرن اتھے رک جاؤ، جو امام الانبیاء نے کیتا ہے وہ کر کے وکھا دیو، جتھے اٹھن دا حکم ہے اتھے اٹھ جاؤ، جتھے بہن دا اتھے بہ جاؤ، جتھے لیٹن دا اتھے لیٹ جاؤ، جہدے نال جنی کو وفا دا تذکرہ ہے وہ وفا کر کے وکھا دیو، اے امام الانبیاء دا ادب ہے۔ اور اے ادب اج کل فقدان پہ گیا ہے۔ اللہ فرماندے نے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا، فرمایا لوگو جڑا میرا نبی تانوں کو شے دوے انہوں لے لیا کرو تے جدے تو منع کرے اتھوں رک جایا کرو۔ اور قرآن دی دوسری آیت اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ، فرمایا لوگو سورۃ حجرات دی ابتدائی آیت، فرمایا ایمان والے ہو، ایمان دا دعویٰ کرنے والے ہو، لا تقدموا بین یدی اللہ ورسولہ، اللہ او دے رسول دی بات تو اگے نہ ودیا کرو، اپنی رائے نو، اپنی سوچ نو، اپنی قیاس نو اللہ او دے رسول تو اگے نہ ودایا کرو۔ واتقوا اللہ، اللہ تو ڈر جاؤ، اللہ تو ڈر جاؤ، اور اپنی بات نو امام الانبیاء دی بات دے تھلے رکھیا کرو۔ اج لوگ تسی ویکھو گے کیسا انداز بن گیا کہ نماز تو پہلوں صلاۃ کیوں پڑھ دے ہو، اخے حرج کی ہے، ختم کیوں کر دے ہو، اخے حرج کی ہے، جے کر بھی لئیے تے کی حرج ہے، کی حرج، حرج لے کے بہ گیا سانو، من گڑت نیت بنا لی 2-4 نماز زکوٰۃ پیچھے اُراں پراں لا ملا کے، کیوں پڑھ دے ہو، حرج کی ہے، یہ حرج لے کے بہ گیا۔ حرج یہ وے کہ پیغمبر امام الانبیاء دی بے ادبی ہوندی، حرج ہے وے۔ قرآن آندا ہے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا، جڑی بات نبی نے نہیں دتی انہوں لینا، انہوں نہیں لینا، بس آہی گل ہے۔ اج دے خطبہ جمعہ چ یہی سمجھنا ہے جویں صحابہ نے نبی دی بات نو ایکسیپٹ کیتا نا، قبول کیتا، اور پیغمبر دا ادب کیتا، اور پیغمبر دی ایک ایک ادا دا ادب کیتا، پیغمبر دی داڑھی دا ادب کیتا، پیغمبر دے لعاب دا ادب کیتا، پیغمبر دے وضو والے قطرات دا ادب کیتا، حتیٰ کہ پیغمبر تے پسینے دا بھی ادب کیتا، پیغمبر تے وحی نازل ہوندی سی صحابہ دا بھی ادب کرتے سن، اینا ادب کیتا۔ اے کوئی چند باتاں ذرا محبت نہ قرآن چو سماعت فرما لو، اور اپنے قلوب و اذہان نو قرآن و سنت دی روشنی نال منور کر کے لے جاؤ۔ آؤ ذرا قرآن سنو محبت نال، اللہ پاک کیویں اپنے نبی دا ادب سکھاندے نے، آؤ ذرا قرآن پڑھا۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونے اپنی زبان نبوت چوں اعلان فرما دیو۔ جی جی اللہ جی کی اعلان فرمانا ہے، فرمایا دنیا والے آنو دس دیو اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔
اللہ پاک نے قرآن نازل فرمایا، اللہ فرماندے نے سونیا انا ارسلنا کا، اساں تانوں بھیجیا ہے شاہدن، شاہد بنا کے، گواہ بنا کے، ومبشرن، سونیا اساں تانوں بھیجیا ہے خوشخبریاں دین والا بنا کے، جنت دیاں خوشخبریاں، حوض کوثر دیاں خوشخبریاں، کتے جناب پیغمبر دی شفاعت دیاں خوشخبریاں، سونیا ونذیرا، اساں تانوں ڈران والا بنا کے بھیجیا ہے، کتے جہنم تو ڈراندے نے امام الانبیاء، کتے قبر تو ڈراندے نے اللہ دے پاک نبی، کتے حشر دی سختی تے گرمی تو ڈراندے نے۔ اللہ فرماندے نے سونیا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ واصیلا، فرمایا میں اللہ قرآن بنا کے نازل کرنا پیا واں دنیا والیو، لتؤمنوا باللہ، اللہ تے ایمان لے کے آنا جے، ورسولہ، او دے پیغمبر محمد تے ایمان لے کے آنا جے صلی اللہ علیہ وسلم۔ عرشاں والے ربا اور کی کرنا ہے؟ فرمایا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ، میرے نبی دی شان نو سمجھنا ہے، میرے نبی دی توقیر کرنی، میرے نبی دا ادب کرنا ہے، میرے نبی دا احترام کرنا ہے۔ فرمایا وتعزروہ وتوقروہ، میرے نبی دی عزت کرنی ہے، میرے نبی دے احترام نو سمجھنا ہے۔ عرشاں والے رب نے دوسرا قرآن دا اگلا مقام نازل فرمایا، اللہ پاک نے بڑیاں پیاریاں گلاں سمجھائیاں، آؤ لوگوں قرآن سن کے لے جاؤ۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم۔ اللہ پاک نے قرآن نازل فرمایا، اللہ فرماندے نے ایمان والے ہو، ایمان دا دعویٰ کرنے والے ہو، لا تقدموا بین یدی اللہ ورسولہ، اللہ دے رسول دی گل تو اگے نہیں بدنا، اللہ دے رسول دی گل نو مننا، اے کوئی اللہ دا ادب ہے، اے کوئی امام الانبیاء دا ادب ہے، اے کوئی ادب پیغمبر دے صحابہ نے کر کے وخا چڑھیا ہے۔ تفسیر ابن کثیر دے اندر اس آیت دی تحت دے اندر امام ابن کثیر لکھ دے نے کہ دنیا والے ہو، کوئی بھی کام پیغمبر دی خلاف ورزی دے مطابق نہیں کرنا، کوئی بھی کام اللہ دے قرآن دے خلاف نہیں کرنا، کوئی بھی کام امام الانبیاء دی حدیث دے خلاف نہیں کرنا، ایک ہوئی ادب ہے۔ تے جناب حضرت عبداللہ ابن عباس مفسر قرآن لکھ دے نے لا تقدموا بین یدی اللہ ورسولہ، کی لکھ دے نے؟ فرماندے نے لا تقولوا خلافا من کتاب اللہ ورسولہ۔ حضرت عبداللہ ابن عباس فرماندے نے اور دنیا دے لوگوں، عرشاں والا رب اعلان کردہ تساں کوئی بھی کام اللہ دی کتاب تے نبی پاک دی سنت دے خلاف نہیں کرنا۔ اے کوئی ادب ہے، اے کوئی تمیز ہے، اے کوئی لحاظ ہے۔ آؤ قرآن دی اگلی آیت پڑھا، اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ اللہ پاک نے قرآن نازل فرمایا، اللہ فرماندے نے ترجمہ سن لو، فرمایا اے ایمان والے ہو لا ترفعوا اصواتکم، اپنیاں آوازاں نو بلند نہ کرو۔ اللہ کتھوں بلند نہ کریے؟ فرمایا فوق صوت النبی، میرے نبی دی آواز تو اونچی آواز نہ کریا کرو۔ صحابہ نو درس دے رہے عرشاں والا رب، فرمایا میرا نبی بولے اس آواز تو اونچی آواز کسے دی نہیں ہونی چاہیے۔
چاہیے. فرمایا وَلَا تَجْهَرُوا لَهُ بِالْقَوْلِ كَجَهْرِ بَعْضِكُمْ لِبَعْضٍ. فرمایا تسی ایک دوسرے نو جویں آواز مار کے بلاندے ہو میرے نبی نو انج آواز مار کے نہ بلایا کرو جویں آپس دے اندر بے تکلفی نال گفتگو کر لیندے ہو میرے نبی دے نال ایویں دی بے تکلفی نال گفتگو نہ کریا جے. اللہ جے کر لئیے تے کی ہوئے گا؟ فرمایا ان تحبط اعمالکم اعمال ضائع کر دیاں گا اعمال ختم کر دیاں گا اعمال برباد کر دیاں گا. جیڑا بندہ امام الانبیاء دا ادب نہیں کردا نبی پاک دی بات تو اگے وددا ہے نبی پاک دی آواز تو اچھی آواز کردا ہے نبی پاک دی حدیث دے خلاف کام کردا ہے نبی پاک دی حدیث دے خلاف اپنے قول لے کے آندا ہے. اللہ فرماندے نے ان تحبط اعمالکم وانتم لا تشعرون. ایسے بندے دے میں رب عمل ضائع کر دینا وا. تے حضرت سید ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ جدوں ایت مبارکہ نازل ہوئی بڑے ڈر گئے بڑے پریشان ہو گئے مسجد دے وچ آਉਣਾ ہی چھڈ دیتا. ایک دن امام الانبیاء ویندے نے میرے آقا فرماندے نے صحابیو ایتھے ثابت بن قیس آیا کردا سی او اج کل مسجد دے اندر نہیں آ رہا. دسیا گیا اللہ دے نبی جی جدوں دی ایت نازل ہوئی ہے جدوں دا قرآن نازل ہویا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی جدوں دی ایت نازل ہوئی ہے او گھر اندر چلا گیا کمرے اندر بند ہو گیا تے روئی جاندا ہے حضور او تے رونوں ہی چپ نہیں کردا. میرے آقا فرماندے نے صحابہ اونوں بلاں کے لے کے آؤ نا جا کے ثابت ابن قیس نو میرے نبی دا سنیا دتا گیا ہے کہ تینوں ساری کائنات دا نبی بلا رہا وے نا. انج کر کے حضرت ثابت بن قیس آمدے نے میرے آقا فرماندے نے ثابت پہ آ رہا مسجد چ کیوں نہیں سے آ رہا میں کچھ دناں جو تینوں ویندے ہے تو نہ مینوں ظہر چ نظر آیا نہ عصر چ نہ مغرب چ نہ عشاء چ نہ فجر چ گل کی بنی ہے مسجد نو کیوں چھڈ گیا ہے. حضرت ثابت بن قیس آمدے نے سنیا اللہ پاک نے قرآن نازل فرمایا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی اپنے نبی دی آواز تو اچھی آواز نہ کریا کرو. سونیا میری تے آواز بڑی اچھی ہے سونیا میرا تے لہجہ بڑا اچا ہے. امام الانبیاء فرماندے نے ایت تیرے واسطے نازل نہیں ہوئی تیری تے آواز اللہ والوں اچھی ہے تیرا تے لہجہ اللہ والوں اچا وے. او دے باوجود صحابہ ڈر گئے جدوں ایت نازل ہوئی. اج دا مسلمان نہیں ڈردا ایت سن کے. اللہ فرماندے نے نبی تو اگے نہ ودیا کرو نبی دی گل تو اگے نہ ودیا کرو نبی دی آواز تو اچھی آواز نہ کریا کرو. صحابہ ڈر گئے کتے عمل ضائع نہ ہو جان کتے پیغمبر دی بے ادبی نہ ہو جائے کتے ادب اندر کمی نہ آ جائے. اج نہ تسی ڈرے تے نہ میں ڈریا. قرآن اندر لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون. کمیں پیغمبر دے صحابہ نے ادب کیتا ہے او کوٹلے والے ہو اردا گرد دون والے ہو قرآن و سنت دے پروانے ہو گل نوٹ کرنے والی جے. حضرت عمر ابن خطاب دے کولوں ایک آدمی سوال کردا ہے آندا امیر المومنین جی جدوں عورت طواف تے جناب حج تے جائے تے جناب حج کیتا ہے تے طواف الوداع رہ گیا ہے آخری طواف دا رہ گیا ہے. حضرت جی تے دسو نا عورت دا طواف الوداع رہ
رہ گیا ہے، ہن وہ طواف الوداع کرنا چاہتی ہے، لیکن انہوں مخصوص ایام آ گئے جنہ ایام دے اندر عورت روزہ نہیں رکھ سکتی، نماز نہیں پڑھ سکتی، او ایام آ گئے۔ ہن اے دسونا عورت اتھے رک کے طواف الوداع کر کے واپس آئے گی کہ اوویں ہی آ جائے گی؟ حج کیویں درست ہوئے گا؟ حضرت عمر بن خطاب دے کولوں سوال کرنے والے نے مسئلہ پوچھیا۔ حضرت عمر بن خطاب فرماندے نے عورت اتھے انتظار کرے گی جدوں نہا کے پاک صاف ہو جاوے، طواف الوداع کرے تے پھر واپس آوے۔ ان حضرت عمر بن خطاب نے گل کیتی، اے صحابی نے اگوں حدیث بیان کر دیتی، یہ آندا حضرت جی تہاڈا فتویٰ حدیث دے خلاف ہے۔ حضرت امام الانبیاء نے فرمایا سی عورت جدوں طواف تے جاوے، جدوں حج تے جاوے تے طواف کر دی ہووے، طواف الوداع رہ جاوے، انہوں مخصوص ایام آ جان، او واپس آ جاوے، اللہ قبول کر لوے گا۔ حضرت عمر بن خطاب غصے چ آ گئے، غصے چ فرماندے نے صحابیو کوڑا لے کے آؤ، کوڑا منگوایا عمر بن خطاب نے۔ تے سوال کرنے والا صحابی حدیث سنال والا آندا حضرت کوڑا کی کرنا ہے؟ آپ نے فرمایا تینوں مارنا ہے۔ انہوں نے کہا کیوں؟ میں تانوں حدیث سنائیے تاں؟ فرمایا اس واسطے نہیں مارنا کہ تو عمر بن خطاب نو حدیث سنائیے، تینوں تاں مارنا ہے کہ تیرے کول نبی دی حدیث موجود سی تے تو عمر دا فتویٰ کیوں پوچھیا؟ تو حدیث تے عمل کیوں نہیں کیتا؟ اور پھر دسیا، فرمایا لوگوں عمر ابن خطاب اعلان کرتا ہے اج تو بعد اگر کسی بندے دے کولوں نبی دی حدیث ہوئے تے عمر دی آ کے رائے منگے گا، عمر مدینے تے چونک چ لٹا کے کوڑے مارے گا۔ جتھے نبی دی حدیث آ جائے اتھے کسی دی رائے چل سکتی؟ اتھے کسی دی رائے نہیں چل سکتی، کیونکہ نبی دی حدیث دی بے ادبی ہو جاتی ہے، نبی دی بے ادبی ہو جاتی ہے۔ اور صحابہ نبی دے بے ادب نہیں سن، با ادب سن۔ کی سن؟ با ادب سن، کیونکہ قرآن آمدا ہے، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ اللہ پاک نے قرآن نازل فرما چھڑیا، صحابہ نے میرے نبی دا ادب کر کے بخا چھڑیا۔ مدینے دے اندر ہے ایک عورت دا قتل کر دیتا گیا، قاتل نہیں لبدا پیا۔ اج کل بھی قاتل نہیں لبدے۔ اج باقی مدینے دی ریاست دا نعرہ لان والیاں نو نہ لوگاں نو انصاف دلایا جاندا ہے، نہ انصاف ملدا ہے، نہ عدل ملدا ہے، نہ قاتل لبدا ہے، دنیا نس بھج جاندی ہے۔ لیکن مدینے دی ریاست امام الانبیاء دا دور ہے، صحابہ دا دور ہے۔ میرے مدینے دے اندر ایک عورت دا قتل ہو گیا، میرے آقا فرماندے نے مسجد نبوی لگی ہوئی ہے، صحابہ موجود نے، میرے نبی منبر رسول آ کے بیٹھے، میرے آقا فرماندے نے صحابیو کل رات ایک عورت دا قتل ہو گیا ہے، قاتل دسو کون ہے، قاتل دسو کون ہے؟ تے ادھروں میرے نبی نے 2-3 بار یہ گل کیتی، میرے آقا فرماندے نے فلاں بی بی قتل ہو گئی ہے، قاتل نہیں پیا لبدا۔ انج کر کے میرے نبی نے جدو 2-3 بار یہ گل کیتی، انج کر کے پچھوں ایک نبی نہ صحابی عبداللہ ابن مکتوم اٹھیا، اکھاں تو نبی نہ آئے، لیکن میرے نبی دا بڑا پیارا صحابی ہے، میرے نبی دا مودر ہے، میرے نبی دے مصلے تے کدے کدے نماز بھی پڑھا دیا کردا ہے۔ انج کر کے آسرا لیندا، ٹوندا سہارا لیندا، منبر دے کول آ گیا، میرے آقا فرماندے نے کیوں فلاں بی بی دا قتل کیتا ہے؟ کہن لگا سونیا او بی بی میری بیوی لگدی ہے، میرے بچیاں دی ماں میں، لیکن کچھ دن ہو گئے نے او بی بی تواڈی بے ادبی کر دیے، تواڈی گستاخی کر دیے، میں انہوں سمجھانا وا اللہ والیے امام الانبیاء دی بے ادبی نہ کریا کر، اے جناب گستاخیاں نہ کریا کر۔ لیکن اے بات نہیں آئی، مینوں ایک دن غصہ آیا ہے، رات دا ٹائم ہے، اے سو گئی ہے، میں انج کر کے خنجر پکڑیا ہے تے اے دی منجی تے جا کے دے گلے چ رکھ کے نپ چھڑیا ہے، اے دا قتل کر چھڑیا ہے۔ امام الانبیاء نے اصول وضع فرمایا، میرے نبی نے قاعدہ فرمایا، میرے نبی نے قانون نافذ فرمایا،
میرے آقا فرماندے نے دنیا والے اس بی بی دا خون رائے گاں چلا گیا، اس بی بی دا خون ضائع ہو گیا، کیونکہ میرے نبی نے قانون بنا چھڑیا، اج تو بعد جڑا میں نبی دی گستاخی کرے گا، اج تو بعد جڑا میں نبی دے بے ادبی کرے گا او دے خون نو ضائع کر دیتا جائے گا۔ ایسے بندے دا خون ضائع، کیونکہ گستاخ رسول کی سزا سار تن سے جدا، واجب القتل میرے نبی دا بے ادب ہے، میرے نبی دا گستاخ ہے، میرے نبی دا نافرمان ہے، مجرم ہے مسلمانوں۔ آؤ ذرا اگلی گل سنو نا، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اور دنیا والے انج کر کے ابو سفیان ام حبیبہ رضی اللہ تعالی عنہ دا باپ، ام حبیبہ مومنہ دی ماں لگ دیاں نے۔ ام حبیبہ میرے نبی دے نکاح دے اندر میرے نبی دی زوجہ محترمہ مسلمانہ مومنہ دی ماں کیونکہ قرآن آمدہ ہے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم واولو الارحام بعضہم اولا ببعض۔ آئے جناب مسلمانہ دی ماں ام حبیبہ دے کول ابو سفیان مکے چلے ہے تاکہ اپنی بیٹی دی خبر گیری کرے، مسلمان نہیں ہجے ہویا، کافر مشرک نجس نپاک پلیتے، انج کر کے سفر کرتا ہویا، انج کر کے مکے مدینے چایا تے مدینہ میرے نبی دا شہر ہے، میرے نبی دے شہر دے اندر ابو سفیان آیا ہے، مدینے دی گل آئیے تے دو گلاں کر جاواں، او منو لینا پھیرو اینا شہران دے وچ دل لگدا نبی جی دے پیران دے وچ، او منو لینا پھیرو اینا شہران دے وچ دل لگدا نبی جی دے پیران دے وچ، او دل کردا میں رو دے پاسوں ماں اس جنت تو کدی نہ اداس ہوواں، لکھیا جاواں اور لکھیا جاواں بلالاں تے زبیراں دے وچ دل لگدا نبی جی دے پیراں دے وچ۔ انج کر کے مدینہ شہر دل کردا مدینے جان۔ آؤ جمعے دا ٹائم قبولیت دا ویلہ دعا کر دیاں، اور دعا ہر سال ہے میری کہ میں مولا دے کر جاواں، اچھی آمین کہہ دیو، اور دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں، او میرے دل دی آساں نے تے زمزم دیاں پیاساں نے پلاوے ساغ کی جام اسنو میں پی پی کے تے ٹھر جاواں۔ این کر کے ابو سفیان مدینے دے اندر آئے نے نا، مدینے دے اندر اپنی بیٹی دے کر ام حبیبہ رضی اللہ عنہا دے کر تشریف لے کے آئے نے۔ ام حبیبہ نے ویکھیا میرا باپ ابو سفیان آیا ہے، سیدہ ام حبیبہ نے انج کر کے باپ نو اندر ویلکم کیتا ہے، لیکن باپ امام کائنات دی منجی تے بہن لگا۔ ام حبیبہ نے بستر اٹھا لیا تے ابو سفیان بڑا حیران ہویا، گل نبی دے ادب دی کر رہے ہیں، ذرا توجہ کرے آجے۔ ام حبیبہ رضی اللہ عنہا نے انج کر کے بستر اٹھا لیا، ابو سفیان بڑا حیران ہویا، کہندا بیٹیے باپ تیاں دے کر آونا، تیاں نو چاہ چڑھ جاندے نے، تیاں باپ واسطے والدین واسطے طرح طرح دے انتظامات کر دیاں نے، تو تے پہلا بستر بھی اٹھا لیا، وجہ کی بنیے؟ تے حضرت ام حبیبہ فرماندیاں نے اے بستر پاک نبی دے تے تو ناپاک پاک دی جگہ تے نہیں آ سکدا، کیونکہ ابو سفیان کلمہ پڑھ کے مسلمان نہیں ہویا تے مشرکان دے بارے قرآن آمدہ ہے، اللہ فرماندے نے یا
अय्युहल्लज़ीन आमनू इन्नमल मुशरिकून नजसुन। अल्लाह दा कुरान आंदा मुशरक ना पाके, मुशरक गंदा मुशरक पलीत ते अबू सुफियान मुसलमान नहीं होए। उम्मे हबीबा आंदियां ने अबू सुफियान नू अब्बा जी तुसी मेरे वालद ते जरूर, तुसी मेरे बाप ते जरूर, लेकिन तुसी मुसलमान नहीं। इमामे कायनात दा बिस्तर पाके पाक नबी दे बिस्तर दी मैं बेअदबी नहीं कर सकदी। नबी दे बिस्तर दा भी उम्मे हबीबा अदब कर दिए, नबी पाक दी चारपाई दा भी अदब सैयदा उम्मे हबीबा कर दिए। ते सैयदा उम्मे हबीबा आंदियां होणगियां और तूवें बाप मेरा ते मैं आती तेरी, और तूवें बाप मेरा ते मैं आती तेरी। इस बात दे अंदर शक कोई नहीं। ऐ बिस्तर पाक रसूल वाला, ऐ बिस्तर पाक रसूल वाला, एदे ऊपर तेनों बैठने दा हक कोई नहीं। और करे लात मनात दी तू पूजा, और करे लात मनात दी तू पूजा, काथों एक रब बरहक दा तू कायल क्यों नहीं। और तेरे जियानो नजस कुरान आखे, और तेरे जियानो नजस कुरान आखे, इस बात दे अंदर शक कोई नहीं। ते हज़रत उम्मे हबीबा ने नबी पाक दे बिस्तर दा अदब कीता, क्योंकि कुरान आंदा फरमाया अल्लाह तुक़द्दिमू बैन यदाइल्लाहि व रसूलिही वत्तकुल्लाह इन्नल्लाह समीउन अलीम। अर्शां वाला रब ऐलान फरमा रहा है, और मुसलमानों अपने नबी दा अदब करया करो, मैं अल्लाह दा अदब करया करो, सारी कायनात दे इमाम दा अदब करया करो। आओ लोगो अगली गल सुनावा, सिहाबा किवें नबी पाक दा अदब करदे। और सिहाबा ने नबी पाक ते जदों वही नाज़िल होंदी सिहाबा ओदा भी अदब करदे। जदों नबी पाक ते वही नाज़िल होंदी नबी पाक अपना चेहरा मुबारक झुका लिया करदे। जदों जबरील वही लैके आंदा मेरे नबी अपना चेहरा झुका लिया करदे। सिहाबा मेरे नबी वल वेंदे, मेरे नबी दा झुकिया चेहरा वेंदे, ते सिहाबा अपने भी चेहरे झुका लिया करदे सन, अपने भी चेहरे झुका लिया करते सन, क्योंकि नबी पाक दा चेहरा झुकिया होया है। सिहाबा इन्ना अदब करते नबी पाक दी दात दा, और नबी पाक दिए हत्थां नाल लगया परनाला सिहाबा ओदा भी अदब करते सन। एक दिन ना हज़रत अब्दुल्ला इब्न अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु ना एक परनाला सी, परनाला पाड़शा, ते ओह लगा होया सी। ते मेहमान घर आए तो उन्होंने ना दो चूचे जीबा कीते उत्ते छत ते, ते उह परनाले चो खून डिग्गया ते हज़रत उमर इब्न खताब के कपड़ियां ते पै गया। ते हज़रत उमर इब्न खताब दा वक़्त सी, अमीरुल मोमिनीन सन, ते गुज़र होया ते फरमाया परनाला पुट दिओ, परनाला पुट दिता गया। हज़रत अब्दुल्ला इब्न अब्बास नूं पता चलिया, हज़रत अब्दुल्ला इब्न अब्बास रोन लग पे, रोई जान फैसला कर दे जनाब मुकदमा दायर कर दिता वक़्त दे अमीर दे खिलाफ, हज़रत उमर दे खिलाफ। जा कादी कौन है? साद बिन अबी वकास रज़ी अल्लाह तआला अन्हु। एन करके मुकदमा अदालत के अंदर पेश हो गया। हज़रत अब्दुल्ला इब्न अब्बास पेश होए, रोई जाते पे ने, रोई जाते पे ने। इधरों हज़रत उमर इब्न खताब नूं सुनिया गया, वो भी आ गए। हज़रत उमर इब्न खताब भी बैठे ने, सैयदना साद इब्न अबी वकास भी बैठे ने, अब्दुल्ला इब्न अब्बास भी बैठे ने। एन करके हज़रत साद बिन अबी वकास पुछदे ने गल की बनी है, रोई जाते हो,
گل کیوں نہیں کوئی دس دے؟ فرماندے نے عمر نے اج او پرنالا پٹ چھڑیا ہے جڑا پرنالا آمینہ تے لال نے اپنے ہتھاں نال لگایا سی۔ میرا مکان نیواں ہو گیا، لوگاں دے بازار اچے ہو گئے، میں اج تک نواں مکان نہیں بنایا کیونکہ میں مکان بناواں گا نبی دے ہتھاں نال لگیا پرنالا لانا پوے گا۔ اج عمر ابن خطاب نے او پرنالا پٹ چھڑیا ہے، ادھروں عمر ابن خطاب بھی رون لگ پے، حضرت سعد بن ابی وقاص بھی روئی جاندے نے، حضرت عمر فرماندے نے پھر ادب دا تقاضا اے وے اج جے میں عمر ابن خطاب تھلے بواں گا، عبداللہ عمر ابن خطاب دے کندھیاں تے چڑھ کے جو پرنالا پھر دوبارہ لگائے گا۔ ادب دا تے اے تقاضا ہے نا، او میاں جنہاں نے ادب کیتا صحابہ نبی دی ایک ایک ادا نہ ادب کر دے، صحابہ نبی دے پسینے نال بھی ادب کر دے سن، او صحابہ حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ، سفینہ عربی چ کشتی نو آندے، سفینہ عربی چ کشتی نو آندے نے تے انہاں دا اصل نام سی عبداللہ۔ میں پڑھ رہا سا کہ سفینہ کیوں کہندے سن، اس واسطے کہ انہاں دا قد بڑا لمبا سی، بڑے جوان آدمی سن، لوکاں نے انہاں نوں اپنا سامان پکڑانا تے انہاں نے کسے دا کوئی سامان پھڑیا، کوئی پیچھے پایا، کوئی ہتھاں تے پھڑیا، لے کے تے جا رہے۔ نبی پاک نے ایک دن ویکھیا، آپ نے فرمایا عبداللہ تو تے سفینہ ہی لگنا ہے، تو تے کشتی لگنا، جی میں کشتی کنا کنا سامان چک کے گزر جاندی ہے نا، تم ہی انج ہی لگنا، تم ہی کنا کنا سامان چک کے تے گزر جانا۔ تے حضرت سفینہ فرماندے نے نبی پاک نے مینوں سفینہ آکھیا، مینوں اینا چنگا لگا کہ میں ساری زندگی اپنے آپ نوں پھر سفینہ ہی کہلوایا۔ میں آکھیا اج تو بعد عبداللہ نہیں، نبی نے مینوں محبت نال سفینہ آکھیا سی تے اج تو بعد تسی بھی مینوں سفینہ ہی آکھیا کرو، تے نام پی گیا حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ۔ انہاں نبی دی گل دا ادب کیتا، فرماندے نے ایک دن میں راہ بھول گیا، رات پی گئی، طوفان آ گیا، راہ بھٹک گیا، میں جنگل دے اندر داخل ہو گیا، جنگل دے اندروں ایک انج کر کے شیر آیا، ایویں لگدا سی شیر مینوں کھا جائے گا، داڑا ماردا ہویا شیر آیا۔ فرماندے نے شیر جدوں میرے کول آیا، میں آکھیا انا صاحب رسول اللہ اسد الغابہ فی معرفت صحابہ اندر بات موجود ہے۔ فرماندے نے میں آکھیا انا صاحب رسول اللہ، میں اللہ دے رسول دا صحابی ہاں۔ فرماندے نے اللہ دی قسم ہے اس شیر نے مینوں پھاڑنا چیرنا تے بڑی دور دی گل سی، شیر میرا کرتا اپنے منہ چ پا کے چومن لگ پیا، میرے قدماں چ بہ گیا۔ فرماندے نے پھر کچھ دیر تو بعد شیر مینوں پار جنگل تک چھڈن آیا، تے چھڑدیاں شیر نے اپنا اگلا پیر اٹھایا۔ فرماندے نے انج لگدا سی جویں شیر مینوں سلوٹ ماردا پیا وے، جنوں مینوں سلام کردا پیا وے۔ او سلام کیوں نہ کردا جنہ اللہ دے نبی دا ادب کیتا، پھر دنیا دیاں چیزاں نے انہاں دا ادب کیتا۔ تے قرآن آمدا ہے، اللہ فرماندے نے لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم۔ ادب کیتا نبی پاک دی داڑھی مبارک دا ادب کیتا۔ ایک ویلا آیا میرے نبی حج واسطے چلے نے، عمرے واسطے چلے نے، تے کاف پتہ چلیا کافر حملے دی تیاری دے اندر نے۔ میرے نبی نے حدیبیہ دے مقام تے پڑاؤ کیتا، میرے آقا فرماندے نے اساں حدیبیہ دے مقام تے رک جاواں گے، تے حضرت عثمان نو بھیجیا جاؤ مکے دی خبر گیری کر کے آؤ۔ عثمان پیارے رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے مکے جاندے نے، مکے والیاں دے نال گفتگو ہوئی، مکے والے آندے نے عثمان اساں نبی نو تے نبی دے یاراں نو عمرہ نہیں کرن دیاں گے، تو عمرہ کرنا تے کر کے چلا جا، تو طواف کرنا تے کر کے چلا جا۔ حضرت عثمان فرماندے نے میں نبی پاک دی بے ادبی نہیں کر سکدا، جے طواف کران گے تے کٹھے کران گے، ورنہ عثمان کلا طواف کر کے نہیں جا سکدا۔ سنو لوگو ادب ہے۔ پھر انہاں لوگاں نے عروہ ثقفی نو بھیجیا نبی پاک دے کول جا کے مذاکرات کرے، پھر شرطاں طے کرے کہ اے واری مسلمان واپس
واپس چلے جان، اگلے سال عمرے واسطے آن گے، کچھ شرطاں طے ہوئیاں۔ عروہ بن مسعود ثقفی این کر کے نبی پاک دے کول حدیبیہ دے مقام تے آیا۔ تاریخ دان لکھ دینے حدیث پاک دیاں کتاباں اندر آندا ہے، عروہ ثقفی نے آ کے ویکھیا نبی پاک نال گفتگو کردا ہے، تے کئیاں بندیاں دی نا عادت ہوندی ہے ایویں کسے دے جدوں گل کردے نا موڈے نوں ہلاندے نے، سن رہے میری گل، سن رہے ہیں توجہ کروان واسطے۔ تے عروہ ثقفی بھی بار بار نبی پاک دی داڑھی مبارک نو ہاتھ لاندا ہے۔ تے عروہ ثقفی دا بھتیجا حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت مغیرہ نے ویکھیا 2-3 مرتبہ نے اپنا ناپاک ہاتھ نبی پاک دی پاک داڑھی نو لگایا ہے، فرماندے نے بے شک تو میرا چاچا ہے لیکن ہن ہاتھ اپنا نبی پاک دی داڑھی مبارک نو نہ لگاویں، یہ پھر نہیں بات آیا۔ حضرت مغیرہ بن شعبہ نے اے جناب تلوار دا دستہ یہ ہاتھ تے ماریا، تے انہوں فرماندے نے باز آ جا، ہن اپنا گندا ہاتھ جنوں قرآن گندا آمدا ہے، اللہ فرماندے نے انما المشرکون نجسون، اپنا ناپاک ہاتھ اپنا گندا ہاتھ نبی پاک دی پاک داڑھی نو نہ لاویں۔ اے جناب اے نبی پاک دے صحابہ دا ادب ویندا ہے، صحابہ فرماندے نے نبی پاک دی داڑھی پا کے اینوں گندا ہاتھ صحابہ نہیں لگن دین گے کیونکہ تے نبی پاک دی داڑھی دی بے ادبی نہ ہو جاوے۔ این کر کے جناب عروہ ثقفی کی منظر ویندا ہے، عروہ ثقفی ویندا ہے کہ تے نبی دے صحابہ نبی دا وضو والے پانی بھی زمین تے نہیں گرن دین دے، صحابہ انہاں قطرات دا بھی ادب کر دینے، امام الانبیاء تے لعاب دا بھی صحابہ ادب کر دینے، انہوں بھی زمین تے نہیں گرن دین دے، انہوں بھی پکڑ کے اپنے جسماں تے مل لیں دینے، اپنے چہریاں تے مل لیں دینے۔ عروہ ثقفی قریشیاں دے کول گیا، مکے واپس گیا، جا کے کی آمدا ہے اللہ دی عزت دی قسم ہے، عروہ ثقفی دنیا تے بڑے بڑے تاجراں نو ویکھیا، بڑے بڑے بادشاہاں نو ویکھیا، بڑے بڑے جناب وزیراں نو ویکھیا، بڑے بڑے گورنر نو ویکھیا، عروہ ثقفی جویں دا ادب نبی دے صحابہ دا ویکھ کے آیا ہے، عروہ ثقفی نے انج دا ادب دنیا تے کدے نہیں ویکھیا، جویں دے نبی محمد دے یار نبی دا ادب کردے نے ایویں دا ادب دنیا تے کوئی کسے دا کر نہیں سکدا، انہا ادب نبی دا کردے نے۔ او یارو تے نبی دے وضو والے قطرات بھی زمین تے نہیں گرن دین دے، نبی پاک دی داڑھی نو ناپاک ہاتھ بھی نہیں لگن دین دے، نبی پاک دا لعاب بھی زمین تے نہیں گرن دین دے۔ تے بابا جی بڑی پیاری ترجمانی کردے نے، آمدے نے کہے عروہ ثقفی قریشاں نو جا کے میں شاہاں دے شاہی درباراں نو ڈٹھا، تے جہان تے انج دی مثالی نہیں ملدی جویں میں محمد دے یاراں نو ڈٹھا، او وضو قطرے گرن تے پج پج کے پکڑن، میں محبت نہ مل دے رخساراں نو ڈٹھا، تے گرے تھوک دی ایک بھی چھٹ نہ زمین تے، میں جہان تے انج دا نظارہ نہیں ڈٹھا۔ انہا ادب کر دے نبی دے یار نبی پاک دا، انہا ادب او میرے نبی دا ادب کائنات دی ہر ایک چیز نے کیتا ہے، میرے نبی دا ادب کائنات دے دریاں نے کیتا، میرے نبی دا ادب پہاڑاں نے کیتا، میرے نبی دا ادب درختاں نے کیتا، میرے نبی دا ادب آسمان دے ستاریاں نے کیتا، میرے نبی دا ادب چاند نے کیتا، سورج نے کیتا۔ اور دنیا دے او مسلمانوں ایک دن آیا ہے امام الانبیاء احد پہاڑ تے کھڑے نے، اگے بھی میں حدیث سنا چکے ہاں، احد پہاڑ ہلنا شروع ہو گیا، میرے آقا فرماندے نے اثبت یا احد، 4 لفظ میرے نبی نے بولے اثبت الف سا باتا، اثبت یا احد، احد اپنی جمع تے تھم جا، تو جانتا نہیں فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَشَهِيدٌ،
احد تو جاندا نہیں، تیرے تے ایک نبی کھڑا ہے، ایک صدیق کھڑا ہے، 2 شہید کھڑے نے۔ اینی گل میرے نبی نے کہی، ایڈا وڈا میلاں تے پھیلیا احد پہاڑ اپنی جگہ تے رک گیا، اپنی جگہ تے تھم گیا۔ میرے نبی دا ادب احد پہاڑ نے کر کے بخا چڑھیا۔ اور کائنات دی ہر ایک چیز میرے نبی دا ادب کر دیے، نہیں کردا تے بدتی میرے نبی دا ادب نہیں کردا، نہیں ادب کردا تے مشرک میرے نبی دا ادب نہیں کردا۔ او لوگو سنو قرآن، عرشاں والے رب دا قرآن آمدا ہے، اللہ پاک نے قرآن نازل فرمایا، اللہ فرماندے نے لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ ہر شے نے ادب کیتا نبی پاک دا، کائنات دے ذرے ذرے نے میرے نبی دا ادب کیتا۔ اوے اللہ دا واسطہ جے تسی بھی با ادب بن جاؤ، میرے نبی دے با ادب بن جاؤ، نبی پاک دی حدیث دے با ادب بن جاؤ۔ اج کنیاں ایسیاں حدیثاں نے گزر جاندیاں نے، سن لینے عمل کوئی نہیں، سنیاں بڑیاں آمدیاں بڑیاں، مفتی بنے بیٹھے ہیں لیکن عمل کوئی نہیں۔ عملاں دی ضرورت ہے، عمل بڑا ضروری ہے، عمل تو بغیر زندگی نہیں گزر دی۔ دنیا تے جڑا عمل کر کے جائے گا اونوں ہی مول پینا جے، اونوں ہی اللہ پاک نے جنت عطا کرنی جے۔ عمل کرو۔ صحابہ دے ایک ایک ادا دے اندر ادب ہوندا سی۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی، انہاں دے والد حضرت عباس، سفید داڑھی والا بزرگ، نبی پاک دا چاچا۔ تے کسی نے پوچھا حضرت تسی وڈے ہو کہ محمد وڈا ہے صلی اللہ، ادب چیک کرنا ذرا، ادب تسی وڈے ہو کہ تہاڈا بھتیجا محمد وڈا ہے؟ تے بڑی پیاری گل کیتی، فرمان لگے ہوا کبیر منی ولیکن انا ولدت قبلہ، فرمان لگے وڈا تے ہو یہ لیکن میں ذرا پہلوں پیدا ہو گیا۔ سبحان اللہ، کنی پیاری گل کی، وڈا ہو یہ لیکن ولیکن انا ولدت قبلہ، لیکن میں انہاں تو تھوڑی دیر پہلوں پیدا ہو گیا۔ اے وے ادب صحابہ دا ادب، ساڈے چ ادب مک گیا، وڈیاں دا ادب مک گیا۔ صحیح مسلم دے اندر آندا ہے نبی علیہ الصلوۃ والسلام صحابہ بیٹھے سن، آپ نے ایک دن پوچھیا کیڑا درخت ہے جدے پتے نہیں گرتے؟ بڑے بڑے صحابہ بیٹھے سن، صدیق اکبر بیٹھے سن، عمر ابن خطاب بیٹھے سن، عبداللہ ابن عباس بیٹھے سن، عبداللہ ابن عمر بیٹھے سن، بڑے بڑے صحابہ۔ آپ نے پوچھیا کیڑا درخت ہے جدے پتے نہیں گرتے؟ صحیح مسلم چاہتا ہے، کسی نے کوئی جواب نہیں آیا۔ تے نبی پاک نے بعد جدوں مجلس ختم ہو گئی تے حضرت عبداللہ ابن عمر فرمان لگے ابا جی مینوں پتا سی کیڑا درخت لیکن میں بولیا نہیں۔ میں کہا بڑے بڑے صحابہ موجود نے، انہاں دی موجودگی جگہ عبداللہ ابن عمر بولے گا تے گستاخی نہ ہو جائے بڑیاں دی۔ تے حضرت عمر ابن خطاب فرمان لگے پتر اگر تو اس مجلس سے کتے جواب دے دیندا تے تیرے باپ عمر دا سر فخر نہ اونچا ہو جاندا، لیکن عمر ابن خطاب دے بیٹے نے جواب نہیں دیتا، کیوں؟ کتے گستاخی نہ ہو جائے، کتے وڈیاں دی بے ادبی نہ ہو جائے۔ کیڑا درخت ہے؟ فرمایا کھجور دا درخت ہے جدے پتے نہیں گرتے۔ تو اے ادب سی۔ تے ساڈا پتہ کی انداز ہے، سوال مول سانوں پوچھا جاتا تے چار پہلوں جواب دین واسطے تیار ہوندے نے۔ اے بے ادبی ہے، اے بے ادبی، ادب نہیں رہا ساڈے چ۔ ادب بڑا ضروری ہے۔ ادب جڑا صحابہ نے کیتا ہے، نبی پاک دے صحابہ نے نبی پاک دا کنا ادب کیتا، نبی پاک دے پسینے دا ادب کیتا، پسینے دا۔ ایک دن ام سلیم پسینہ بھی اکٹھا کرے نبی پاک دا، فرمایا میں نبی پاک نو جاگ آ کے فرمایا ام سلیم یہ پسینہ کی کرنا ہے؟ فرمایا حضور جدوں خوشبو دی لوڑ ہوندی ہے تہاڈا پسینہ لا لਈدا، اللہ خوشبو دے چھڑدا ہے۔ اے ادب سی، اے ادب سی۔ تو نبی پاک نے تاں ہی تو فرمایا نا، آپ نے فرمایا من لم یرحم صغیرنا ومن لم یوقر کبیرنا فلیس منا۔ فرمایا جڑے بندے نے چھوٹیاں تے رحم نہیں کیتا، وڈیاں دی عزت نہیں کیتی، وڈیاں دا ادب نہیں کیتا، ایسے بندے دا میں محمد نہ کوئی تعلق نہیں۔ اے ادب سکھایا نبی پاک نے۔ تو اللہ پاک سانوں بھی ادب والا بنائے، ادب والا۔ کائنات دی مینوں کتنے حدیث یاد آ گئی، ابو داؤد دی حدیث ہے، کیویں ذرات کیویں درخت نبی پاک دا ادب کردے سن۔ ایک پینڈو آیا، پینڈو دیہاتی، تے آ کے آندا ہے آ کھجوراں دا گوشہ تہاڈی نبوت دی شہادت دے تے میں مان جاواں گا، آ کھجوراں دا گوشہ۔ تو حدیث پاک چاہتا ہے نبی علیہ الصلوۃ والسلام نے انج کر کے اشارہ کیتا تے کھجوراں دا گوشہ تھلے ڈگ پیا۔ آپ نے فرمایا انہوں تے جایا، نے کہا جایا، آپ نے اشارہ کیتا دوبارہ جا کے جڑ گیا۔ ایسے نبی پاک دا معجزہ۔
تو ایسی ادب درختاں نے ادب کیتا، چرندیاں پرندیاں نے ادب کیتا. اج نبی پاک دی حدیث دا ادب نہیں رہ گیا. اج 25 دسمبر ہے، کئی لوگوں نے کئی میسج کیتے ہونے ہیپی کرسمس ڈے، میری کرسمس. اے گناہ میں گناہ کیوں؟ یہ مطلب کی ہے؟ اس دن حضرت عیسیٰ پیدا ہوئے نے. عیسیٰ جنہوں عیسائی مانتے ہیں، عیسائی عیسیٰ نو اللہ دا بیٹا مانتے ہیں، تو اے گناہ نہیں تے اور کی؟ اسی انہوں نے گناہ چ شریک. امام الانبیاء فرماتے ہیں خالف الیہود والنصارا، فرمایا یہودیاں عیسائیاں دی مخالفت کریا کرو. لیکن آج انداز بدل گیا. یہودیاں عیسائیاں نے برتھ ڈے منائی، حضرت عیسیٰ دی اساں بھی منائی، اساں اپنے بچیاں دی بھی سالگرہ کیتی. کافراں دے پیچھے لگ کے نبی پاک فرماتے ہیں خالف الیہود والنصارا. اساں کیا ہو نہیں سکدا اسی یہودیاں عیسائیاں دی مخالفت کر جائے گی؟ اسی تے انہاں نے کندھے نال کندھا جوڑ کے جو کر گئے اسی وہی کران گے. نبی پاک نے فرمایا سی حدیث سن لو ابو داؤد دی، آپ نے فرمایا من تشبہ بقوم فہو منہم، جیڑا کسے قوم دی مشابہت کرے گا کل قیامت نوں انہاں چ کھڑا کیتا جائے گا. اج جیڑا یہودیاں دی جیڑا عیسائیاں دی مشابہت کرے گا انہاں چ کھڑا کیتا جائے گا. اللہ پاک انہاں دی مشابہت تو بچائے. اللہ پاک صحیح معنی اندر حضور دا با ادب بنائے، قرآن دا با ادب بنائے، نبی پاک دی حدیث دا با ادب بنائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.